سیتی آکھدی پیٹ نے خوار کیتا۔ ہوئے کنک کھا بہشت تھیں کڈھیا ای۔ آئی میل تاں جنتوں ملے دھکے۔ ہو تے رسا آس امید دا وڈھیا ای۔ جی، شاباش۔ آکھ رہے فرشتے جو کنک دانا ایہہ نہیں کھاونا، حکم کر چھڈیا ای۔ ولا تقربا هذه الشجرة، تے نالے مور تے سپ نوں ٹھڈیا ای۔ ایہہ ویکھ شیطان وی مرد ہویا۔ واہ۔ تے نام رناں دا برا کر چھڈیا ای۔ جان بجھ کے تے نافرمان ہویا۔ ہو تے رب چادر کاہ تھیں ردیا ای۔ سیتی آہندی اے، ایہہ تینوں جدوں آدم علیہ السلام نوں اللہ نے جنت چوں کڈھیا نا، جی۔ تے اللہ فرمایا، "ولا تقربا هذه الشجرة"، قرآن دی آیت ہے۔ اللہ آہندا ہے کہ آدم علیہ السلام نوں ایہہ درخت دے قریب نہیں جانا۔ تے سیتی آہندی پئی اے، اوتھے تہانوں رناں تے نہیں سی آکھیا وی اتھوں باہر نکل آؤ۔ تے جان بجھ کے توں نافرمان ہویا تے رب نے درگاہ دے وچوں کڈھ دتا۔ تے سرکار لکھدے نیں، سیتی جوگی نوں کی آہندی اے، پڑھ کے عمل نہ کرے مردود ہووے، تے پھاہی مکر دی دارا اڈھیا ای۔ جوگی راس نہ عمل دی پاس تیرے، تے جھنڈا مکر فریب کیوں گڈھیا ای۔ ہو سگوں آدم نے حوا نوں خوار کیتا۔ ساتھ اوس دا ایس نہ چھڈیا ای۔ وارث کسے دا اساں نہ برا کیتا۔ ہو تے ایویں نام جہان تے ودھیا ای۔